الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سیدنا و سید المرسلین وعلی آلہ الطیبین الطاہرین وآلہ واصحابہ وازواجہ واولادہ واہل بیتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم واتخذ اللہ ابراہیم خلیلا صدق اللہ مولانا العظیم وصدق رسولہ النبی الکریم الامین قال اللہ تبارک و تعالی فی شان حبیبی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پوری محبت نال دو تین مرتبہ درود شریف پڑھ لو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک وصحابک یا رحمۃ للعالمین۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد لامحدود درود پاک بارگاہ سید الانبیاء محبوب کبریاء شب اسراء کے دولہ فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دی اندر درود و سلام دا نصرانہ عقیدت و الفت و ارادت و محبت و پیار پیش کرنے تو بعد اللہ رب العزت دا لاکھ لاکھ پر شکر کے پروردگار عالم نے پاکیزہ گھر دے اندر بر وقت حاضر ہو کے جمعۃ المبارک دی ادائیگی نو یقینی بنانے دا موقع عطا فرمایا۔ اللہ رب العزت اس حقیر ساری حاضرین نو اپنی بارگاہ چے اپنی شان دے مطابق قبول فرما کے تیرے میرے واسطے باعث نجات و برکت بنائے۔ مالک کائنات نورانی لمحات دے توسل دے نال تمامی احباب دی مجھ سمیت جسمانی روحانی ظاہری باطنی ہر قسم دی مشکلات نو دور فرمائے۔ حضور علیہ الصلاۃ والسلام دے پیارے پیارے غلاموں، میں اللہ رب العزت دی لا ریب لا عیب کتاب دے اندروں تھوڑا سارا حصہ تلاوت کیتا کہ واتخذ اللہ ابراہیم خلیلا۔ تسی سارے احباب کل بقر عید دے حوالے دے نال راہ خدا دے اندر قربانی جیسے عظیم فریضے نو سنت ابراہیمی دی شکل چ ادا کر کے بیٹھی ہو، اس سے نسبت دے نال اج چند ایک باتاں کرنے ہیں کہ اللہ پاک فرما رہے ہیں کہ میں ابراہیم نو اپنا خلیل بنایا، واتخذ اللہ ابراہیم خلیلا، اور ہم نے ابراہیم کو اپنا یار بنایا۔ خلیل دا مطلب ہوندا یار، دوست، سنگی، ساتھی، بیلی۔ تے انسان جس طرح دی صحبت خود اختیار کرتا نا، پھر ویسا اس دی ذات دے اوپر رنگ چڑھنا شروع ہو جاتا ہے۔ اگر اچھیاں دی صحبت چ بیٹھے گا اچھا رنگ چڑھ جائے گا، بریاں دی صحبت چ بیٹھے گا برا رنگ چڑھ جائے گا۔ تے حضرت ابراہیم جنہاں وقتاں چ اس روئے زمین تو ہو کے گزرے، وہ بڑا کٹھن مرحلہ سی۔ تیرے میرے واسطے بڑی آسانی ہے، بابا ایک قائد نے پاکستان بنا دیتا، امی ابے نے دائیں بائیں کان دے اندر اذان جیسی عظیم نعمت نو اللہ اکبر دی صدا دے ذریعے تیرے کان دے اندر گڈی دی شکل چ اتار دیتا۔ تو میں جوان ہوئے پتہ چلیا کہ اسی تے جدی پشتی مسلمان ہاں، لیکن حضرت ابراہیم دی زندگی نو اگر پڑھ کے دیکھا جائے تے آپ جس معاشرے دی اندر آنکھ کھول دے پے ہیں تے لوگ طرح طرح دے بت بنا کے انہاں دی پوجا کر رہے ہیں، کوئی کسی انداز دے نال خالق بنائی بیٹھا، کوئی کسی انداز دے نال خود اپنے ہتھاں دے نال تراشتے نا، خود سجاندے نا، خود دی پوجا کرنا شروع ہو جاندے نا۔ محسن نقوی نے کیا سی مخلوق تو فنکار ہے اس درجہ کے پل بھر میں سنگے در کعبہ سے بھی اسنام تراشی۔ کہندا لوکاں دی کادی گل کر رہے ہیں تے اڈے شیار نے کعبے دے سین چ مٹی لیندے نے، انہاں دا بت بناندے نے، پھر انہاں دی پوجا شروع کر دیندے۔ مخلوق تو فنکار ہے اس درجہ کے پل بھر میں
ਸੰਗੇ ਦਰੇ ਕਾਬਾ ਸੇ ਵੀ ਅਸਨਾਮ ਤਰਾਸ਼ੇ। ਕਹਿੰਦਾ ਲੋਕਾਂ ਨਾ ਦੇਖ, ਅਸੀਂ ਸਾਰੇ ਕਹਿੰਦੇ ਆ ਯਾਰ ਲੋਕ ਕੀ ਆਖਣਗੇ, ਫਲਾਣਾ ਕੀ ਆਖੇਗਾ, ਲੇਕਿਨ ਇਹ ਬਹੁਤ ਬੜਾ ਪੈਗਾਮ ਹੈ। ਕਹਿੰਦਾ ਲੋਕਾਂ ਵੱਲ ਨਾ ਦੇਖ, मखलूक तो फनकार है इस दर्जा के पल भर में संगे दरे काबा से भी असनाम तराशे। तुम क्या हो, क्या चीज़ है दागे कबाबी। कहता तेरी जात की की हैसीयत है, तेरे कुर्ते के ऊपर जड़ा दाग लग गया इसकी की औकात है। लोगों ने तो मरियम पे भी इल्ज़ाम तराशी। कहता ये तो अड्डे जमाना साज ने, ये जिन्हों का तू ख्याल कर रही हैं, इन्हों ने मरियम जैसी पाक तामना खातून दे बदन दे ऊपर भी इल्ज़ाम लगाया। माशअल्लाह, ये वाला तारीख ने रुख देखिया, हालात ने ऐसी गर्दश की थी। लेकिन अल्लाह के नबी हज़रत इब्राहीम जो इस रूए कायनात से आए न, ते हालात इस तरह दे न कि आप ते अब्बा जी दुनिया तो पर्दापोशी फरमा चुके दे न। अम्मा दा कुल खुर्दोनोश का समा जड़ा मुहैया कर रहा, और रिश्ते च आपका चाचा लगता, नाम उसका आज़र है। बास लोग कहते हैं कि आज़र हज़रत इब्राहीम दे अब्बा जी का नाम है। तो इस मगालते नूं अज हल करके जाना, समझ के जाना कि अगर कोई बंदा किसी मुकाम ते ये बात करता नज़र आए ना कि आज़र हज़रत इब्राहीम का बाप है, तो उन्होंने कहना नहीं साहिब ये बाप नहीं, हज़रत इब्राहीम का अब्बा भी होवे तो बुत बना के बेचे, सजदी नहीं बात कि नबी का बाप बुत फरोश होवे। देखो ना अल्लाह दे नबी हज़रत मुहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम दे वालदे गनामी भले ही हजूर दे ऐलान नबूवत तो कबल दुनिया तो चला गए ना, लेकिन कोई मुअर्रख है नहीं लिख सकता कि नबी दे बाप ने कदी किसी बुत के सामने सर झुकाया होवे, कदी भी किसी मुकाम ते जाके अल्लाह वहदहू ला शरीक तो अलावा किसी दे अगे सजदा रेजी वाला मामला पेश किया होवे ना। इन नबी दी शान के मुताबिक जुमला बनता ही नहीं। अल्लाह के नबी हज़रत इब्राहीम दे अब्बा जी का नाम है तारख, ते तारख अपने वक़्त का एक मुवाहिद शख्स सी। मुवाहिद उसनूं कहा जाता है कि जिहड़ा उस वक़्त का हक परस्त रब नूं मनने वाला होवे। जिहड़ी भी उस वक़्त की शरीयत सी, किसी भी नबी का कलमा उस वक़्त मंजरे आम ते सी, उसते माननी सी। बस उस वक़्त हक दे दाई दे परचम दे नीचे चलने वाले मुवाहिद किया जाता सी, एक रब नूं मानने वाला, तरह तरह के बुतां दे अगे पेशानी ना झुकाने वाला। हज़रत इब्राहीम दे वालदे गरामी आप ते हाल ते बचपन च या विलादत तो कुछ कबल दुनिया तो पर्दापोशी फरमा गए ना। चाचे ने आप दी अम्मा का सारा खर्चा उठाया है। हज़रत इब्राहीम दी अम्मी जान फरमांदियां ने कि जदों विलादत का वक़्त करीब करीब सी, मेरे बतन अंदर मेरा बच्चा है, तो नमरूद ने एक ऐलान कर दिता कि कोई भी बच्चा दुनिया ते नहीं आएगा। मेरे काहन कह रहे हैं, मेरे नजूमी कह रहे हैं कि जिहड़ा भी बच्चा पैदा होवेगा ना, उन्हां बच्चियां दे अंदर एक बच्चा ऐसा आना है जिसने तेरी इस जाहो जलाल वाली सल्तनत के तख्ते नूं उलट के रख देना। ऐलान हो गया, जिस तरह फिरौन ने कीता सी ते क्या सी कि मैं किसी बच्चे नूं जिंदा छोड़ना ही नहीं। लेकिन इकबाल फरमांदे ना कि फानूस बन के जिसकी हिफाजत हवा करे, वो शम्मा क्या बुझे जिसे रोशन खुदा करे। वो तो फिरौन दा ख्याल सी ना कि मैं किसी बच्चे नूं जवान होन देना ही नहीं, परवान चढ़न देना ही नहीं। एक हिकमत खुदाबंदी सी, रब कह रहा सी तू जवान नहीं होन देना, मैं तेरे महल च भेज के तेरी गोदी दे विच जवान करके अपना रब होना ना दसिया तो फिर मैनू रब कौन आखे। वो रब की हिकमत सी ना यार, रब ने जवान किया, फिर जनाबे मूसा जवान होए तो फिर फिरौन दे महल अंदर आके जवान होए ना। इसे तरह ही अल्लाह के नबी हज़रत इब्राहीम की अम्मी जान फरमांदियां ना कि मैं परेशानी च मुब्तला हो गई कि किसी भी वक्त दर्द से हो सकती या मेरा बच्चा दुनिया ते आ सकता, कि ऐसा ना होवे कि नमरूद के जासूसां नूं आगाही हो जाए तो मेरा बच्चा ये दुनिया ते आने तो कबल, बहारा देखने तो कबल ही दुनिया तो चलता कीता कर दिता जाए। आप फरमांदियां ना कि मैं अपने बच्चे नूं अपने बतन के अंदर ही लैके एक गार की तरफ बढ़ जानी। हिकमत खुदाबंदी अल्लामा आलूसी फरमांदे ना उस मुकाम ते जाके नबी दी माँ ने नबी नूं जनिया है, फिर उसनूं छोड़िया है, फिर हाथ उठाए है। कायनात चलाने वाले, मैं तेरी साथ तो अच्छी तरह आशनाई नहीं रखती, मैं तेरे हवाले अपने बच्चे नूं करके जा रही हाँ। गार दे अगे एक बड़ा सारा पत्थर कर दिता जाता, पलट आंदियां ने, अपने
گھر دے اندر مکان دے اندر آ کے دنیاوی معاملات نو سلجھاندیاں نے. وقت دا پہیا گردش کردا ہے جس وقت ماں دے پستان نو جوش آندا ہے. یہ جڑی ماں ہوندی ہے نا یہ بھی بڑا پاکیزہ رشتہ ہوندا ہے. پیر باہو فرماندے نا کہ جس طرح رب کریم بندے نو بے نیاز ہو کے پالدا نا، ایک وصف ماں کولو بھی ربی ہے کہ ماں بچے نو بے نیاز ہو کے پالدی ہے. کس طرح گوشت دا لوتھڑا ہے، یقین کامل کوئی نہیں کہ دی تنخواہ کھاواں گی کہ نہیں کھاواں گی، میرے بڑھاپے دے اندر مینوں مونڈیا تے چوک کے واش روم چ لے کے جاوے گا کہ نہیں جاوے گا، یقین نہیں. لیکن ماں پالتی پئی ہے، سرد رات ہے، کوہر برستی پئی ہے، لیکن ماں کی کرتی ہے، ہاتھ لگا کے دیکھتی ہے اچھا بچے نے پیشاب کر دیتا ہے، اس نو اٹھا کے اپنی خشک جگہ تے لٹا کے اپنی گیلی جگہ، اس دی گیلی جگہ تے جا کے لیٹ جاندی ہے. پیر باہو فرماندے نا بے نیازی دی کیفیت ہے جڑی ربی وصف ماں دے اندر رب نے اتاریا ہے، یہ بے نیاز ہو کے پال دی. تے جس وقت بچہ کسی بھی مقام تے ہوئے، کوئی کھلا رہا ہوئے یا رلا رہا ہوئے، بچہ بھوک اندر مبتلا ہوئے نا تے ماں دے پستان نو ایک دفعہ جوش آندا ہے. عین الفقر چ پیر باہو لکھتا ہے ماں نو محسوس ہو جاندہ ہے کہ میرا بچہ اس وقت بھوکا ہے، جتنا مرضی فاصلہ ہوئے، وہ ایک دفعہ اندر جوش ماردا ہے کہ تیرے بدن جو آنے والا اور تیرا لخت جگر بھوک دی شدت دے اندر مبتلا ہے. تے آپ دی امی جاننا فوری طور تے غار اندر جاندیاں نا بچے نو دودھ پلاندی. آپ عام بچیاں دی نسبت تیزی دے نال جوانی دی طرف پڑھے نا، عام بچیاں دی نسبت جس وقت جوان ہوئے نا وہ منظر بدل گیا. آپ نے فرمایا کہ امی جان تسی مینوں چھوڑ کے کتے چلیاں جاندیاں؟ آکھیا بیٹا حالات بڑے کٹھن نے، کشیدگی دی طرف جا چکے دینا. نمرود نامی بادشاہ مسند خلافت تے براجمان ہے، اعلان کر چکیا ہے کہ کوئی بچہ جوان نہیں ہوئے گا. لیکن بچہ میں ویکھ رہی ہاں تو عام بچیاں جیسا نہیں، تیری جوانی بڑی جلدی تیرے مقدر دے اندر آ رہی ہے تے تو کوئی خاص ہاں، تیرے کو رب نے کوئی خاص کم لینا ہے. وہ بچہ جوان ہو گیا. ایک دن وہ ضد کیتی ماں میں صغار چو باہر دی دنیا دیکھنا چاہنا. رات دا پہر ہے، بچے نے باہر نظر ڈالی، کی ویکھدا کہ آسمان بریا پیا، ستارے چہچہا رہے ہیں، بڑا خوبصورت منظر ہے. آکھیا کہ ماں کس دی عبادت کرا؟ یہ وصف انسان نہیں ہے کہ انسان فوری طور تے راغب ہوندا ہے، مائل ہوندا ہے کہ کوئی ایسی ذات ہوئے جس نو میں پکاراں، جس دی میں حمد و تسبیح کراں. یہ انسان دے اندر دی ایک تڑپ ہے کہ میں کسی نہ کسی دے گے، جس طرح ہندو نہ جا کے بتاں دے گے گھما رہے ہوندے نہ تھا. یہ وصف انسان نہیں ہے کہ انسان دی تمع ہے کہ میں جاواں کسی نہ کسی مقام تے. آپ دی امی جان نے نا جس وقت رات نو وہ ستاریاں برا آسمان دکھایا تے فوری طور تے کہہ اٹھے کہ اے میرا رب ہے، اے جڑے چمکدار ستارے نہ صائبین، اے میرے رب نے. جدو اتنا جملہ دیتا نا تے پھر وہ رات ڈل گئی، ستارے غائب ہو گئے، پھر وہ چاند طلوع ہو گیا. آپ دے اندروں ایک آواز آئی، ضمیر نے کیا کہ جڑے غائب ہو جان وہ تیرا رب کس طرح ہو سکتے ہیں؟ یہ بڑا ہے، یہ چمک زیادہ ہے، یہ پہلیاں دی زیادہ خوش نما ہے، تے تو اس نو کیوں نہیں رب مان لیندا؟ فوری طور تے نا رجوع کیتا، سجدہ سہو کر لیا کہ اے میرے رب نے. فوری طور تے کہہ چھوڑیا کہ اے میرا رب ہے. کیا ماں چاند میرا رب ہے؟ ہن ماں تے کوئی اتنی آگاہی نہیں رکھتی، لیکن وہ مناسل طے ہو رہی ہیں. نبی اپنی اصل دی طرف جا رہا ہے. صبح دا جدو سورج طلوع ہونے دے قریب دا وقت آیا، چاند چھپ گیا. آکھیا جڑا چھپ جائے میں ابراہیم اس نو رب نہیں منتا. پھر سورج بڑی جاہو جلال دے نال آبو تاب دے نال چمکیا. جدو چمکیا کیا ہے میرا رب ہے، دن ڈوبیا، سورج ختم ہو گیا. کیا ہے میرا رب نہیں ہو سکتا. میرا رب وہ ہے کہ جڑا ہر وقت چمکے، جس نو زوال نہ آوے. خود جواب دیتا خود. پھر حکمت خدا بندی ماں لے کے اپنے قبیلے وال آئی ہے، برادری وال آئی ہے. جس وقت آئی ہے تے دیکھیا کہ جس نو رشتے جماع نے دسیا کہ بیٹا یہ تیرا چاچا ہے، تیری زندگی دے او جتنے بھی دن میرے وطن دے اندر گزری آنا تے خود تو نوشتا سارا سما اس مہیا کیتا. دیکھا کہ پورا دن بیٹھ کے بتاں نو تراشتا ہے، بڑے بڑے نکیلے پتھر لیا کے سونے سونے بت تراشتا ہے. پھر ایک ٹوکری چ رکھدا، سر تے اٹھاندا، بازار اندر جا کے بولی لگاندا، آ جاؤ اپنے اپنے خدا خرید لو. لوگ آندے نے تے منہ بولی قیمت دے کے چلا جاندے نے. تے اس نے دیکھا کہ بچہ جوان ہو چکیا، کیا کہ بیٹا پکڑ تو بھی جا کے بازار اندر بیچ. تے آپ آس پہ فرمایا کہ یہ کس طرح ہو سکتا ہے کہ انسان اپنے ہاتھ دے نال خود بت بنائے
تے پھر خود اس کی پرستش شروع کر دے، اس کی پوجا شروع کر دے، میں اس نو رب نہیں مانتا۔ ایک دفعہ اندر بیدار ہویا کہ یہ بچہ ہو کہ کس طرح دی بات کا بغاوت، فوری طور تے کیا کہ بیٹا زبان نو لگام دے کے اج اگر اس مقام تے تو کھڑا تے میری وجہ دے نال کھڑا ہے۔ خاموش ہو گئے کہ واقعتاً بات تے اسی طرح ہی بت ہاتھ تے اندر تھمایا جا کے بیچ کے آپ نے رسی ڈالی ہے۔ علامہ آلوسی فرماندے نا کہ گلی گلی کچا کچا بازار بازار گھما رہے نا، نالیاں دے اندروں دی چھپڑاں دے اندروں دی گھما رہے نا تے آواز لگا رہے نا آ جاؤ اپنا خدا خرید لو، جڑا اپنے چہرے تے بیٹھی مکھی نہیں اڑا سکتا، جڑا بدن تے لگی نجاست نہیں ہٹا سکتا، اگر کوئی خریدنا چاہتا ہے تو خرید لوے۔ میں ابراہیم بابانگے دوہل کوئی چیز پوچھیدہ رکھ کے چھپا کے نہیں چیز بیچ رہا، بابانگے دوہل اعلان کر رہا کہ نکما خدا لے لو، ناقص خدا لے لو۔ لوگاں دے اندر ایک کوہرام برپا ہو گیا، جنگل دے اندر آگ دی مانند خبر پھیل گئی کہ او آسر دا بتیجا جس نو زمانہ ابراہیم دے نام تو جاندا ساڈے خدا دی تسلیل کر رہی ہے۔ بات چلتی چلتی حضرت ابراہیم دے منہ چوں نکلے جملے چلدے چلدے نمرود دے دربار تک پہنچ گئے تے نمرود نے اس وقت مختلف چوکاں دے اندر اپنے طرح دے مجسمے بنوا کے گاڑ چھوڑے دے سی کہ آندے آندے لوگ اس دی پوجا کرتے سی، کیونکہ نمرود بھی یہ دعویٰ کردہ رہا کہ انا ربکم الاعلی، یہ ہوئی دعویٰ پھر اوندا سی کہ انا ربکم الاعلی، میں بڑا رب ہاں۔ لیکن جس وقت حکمت خدا بندی نے حرکت کی تھی تو پھر اونو جس طرح سمندر دے اندر غرق ہویا، زمانہ جانتا ہے کہ تاریخ دے اندر دوسری مثال کوئی نہیں ملے گی۔ حضرت ابراہیم نے کیا جتنے بھی بوتن ہیں میں انہاں دا انکار ہی ہاں۔ ایک میلہ آ رہا سی، بس تاریخ دے پہیے نے گردش کرنی سی، میلہ آ رہا سی، سارا قبیلہ علاقہ قافلہ برادری اکٹھی ہو کے جان لگے۔ چاچے نے کیا بتیجیا تو بھی چل، آپ نے فرمایا میں نیچے جانا۔ تے انداز زندگی اس طرح دا سی جس طرح رسول کریم دا انداز زندگی یہ سی کہ حضور جس وقت کسی سفر تے جان لگتے سی نا تے جڑی آخری منزل ہوندی رہی ہے نا، مثال دے طور تے مینوں ملنا، تینوں ملنا، اس نو ملنا، اس نو ملنا، جڑی آخری حرکت حضور دی ہوندی رہی ہے وہ کی ہوندی رہی ہے کہ حضور اپنے محلے دی مسجد دی اندر جا کے نوافل ادا کر کے دعا مانگ کے اپنے رب کولو خیر دی توقع رکھ کے پھر قدم اٹھاندے رہے۔ آخری قیام حضور دا مسجد ہوندا رہا۔ پھر جدو سرکار نے اپنے او سفر تو پلٹ کے آنا تو پھر جڑا پہلا قیام ہوندا رہا مسجد دی اندر ہوندا رہا۔ تے جڑے ابراہیم دے زمانے دے لوگ سی وہ میلے تے جاندے رہے نا تے انداز زندگی کی سی کہ بڑے بڑے میٹھے تشت انہاں نے برنے، تھال بڑے بڑے پکوان میٹھے پکانے ہیں تے لیا کے نا تے اپنے بتاں دے سامنے سجا دینے تے پھر میلے والوں چلا جانا۔ یہ آخری حرکت سی انہاں دی جان دے وقت کے سجا دینے، اوپر کپڑا ڈال دینا تے چلے جانا۔ تے جدو پلٹ کے آنا تے سب تو قبل اس مقام تے آنا، کپڑا ہٹانا، وہ تھال نکالنے، پھر کھاندے کھاندے اپنے گھراں دی طرف پلٹ جانا۔ تے اللہ دے نبی نے دیکھا کہ سارا علاقہ خالی ہو گیا، جا چکے نا بت کدا ہے تے بڑے بڑے تشت نے انہاں دے اندر کھانا ہے میٹھا۔ آپ نے کندھے دے اوپر کلہاڑا لکھیا، موقع غنیمت چانیا، اس بت کدے دے اندر داخل ہوئے تے جا کے تے فوری طور تے نا سارے کپڑے ہٹا کے تشت ننگے کر کے ایک ایک نو پون دے نال اگے نو کر کے تے بت نو ہلا کے کیا کہ کھاندا کیوں نہیں، اتنا اچھا کھانا ہے تیرے سامنے سجا کے چلا گئے نا، مہلت بھی ہے، موقع بھی ہے، میسر بھی ہے نا چیزاں، تو کھا کیوں نہیں رہا؟ لیکن وہ کس طرح کھاوے گا، وہ تے حرکت ہی نہیں کر سکتا۔ رائے پوری نے کیا سی نا، میرے ہاتھوں کے تراشے ہوئے وہ مٹی کے صنم آج بت خانے میں بھگوان بنے بیٹھے۔ جدو اتنی بات کی تھی تے کسی نے حرکت نہ کی تھی تے پھر اللہ دے نبی دے جلال نے حرکت کی تھی۔ ایک غیرت مندانہ جلال ہے۔ وہ اقبال نے کیا سی، نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری۔ اللہ دا نبی چاندہ تے حجرے چ بیٹھ چاندہ، ایک مصلا پا لیندہ، اس وقت تا اترنے والا صحیفہ کھول لیندہ، تلاوت کرتا رہندا، نوافل دی کثرت کرتا رہندا، اس دی ذات واسطے تے کافی سی۔ لیکن نہیں، جڑا نبی ہوندا نا یہ امت دی اصلاح کرنا آندا ہے تے اصلاح واسطے کدی کدی جوان مردی دا دامن پکڑنے پیندا ہے۔ تے آپ نے فرمایا کہ تسی کھا کیوں نہیں رہے؟ جدو کسے نہیں کھادا کلہاڑا حرکت اندر آ گیا، جلال ابراہیمی جس وقت ظاہر ہویا،
پھر کسی دی ٹانگ اتر گئی، کسی دا بازو قلم ہو گیا، کسی دا سر اتر گیا، ایک بڑے سائز دا درمیان دی اندر مہان بوتے تو اس تے کندھے دے اوپر جا کے ٹھونس کے کلہاڑا پلٹ آئے نے۔ جس وقت او قبیلے والے برادری والے پلٹ کے آئے، اپنے بتاں دا حال دیکھیا تو انہاں دی اندر تے ایک آگ بڑک اٹھی، یہ کس طرح ہو سکتا ہے؟ ساریاں دی سوچ ایک پیمانے تے آ کے رک گئی کہ آسر دا بتیجا، تارخ دا بیٹا، اس تو علاوہ کوئی یہ جسارت نہیں کر سکتا، کسی چی اتنی جرت نہیں۔ نمرود نو پتا چل گیا ٹکا بوٹی ایک ہو جائے گی، بچے گا کچھ نہیں اس تے پلے۔ ساری برادری پکڑ کے لے آئے کہ آئی ابراہیم نو کھڑا کیتا، ساڑے بوتاں دے نال کی معاملہ بنے؟ آپ نے فرمایا مینوں تے پتا کوئی نہ، تسی چلا گئے سی تے میں تواڈے نال گیا کوئی نہ، اے تے تسی چلو نہ جا کے مینوں منظر دکھاؤ۔ جدو دکھایا آپ نے فرمایا ہتھیار اس تے کول ہے، تو ساری بات ہے کہ ملزم تے ٹھہریا، سوال اس نو پوچھیا جائے تے ایک دانشور بول کے کہندا کہ تینوں پتہ کہ یہ جواب نہیں دے سکتا، تے آپ آس پہ فرمایا جڑا تواڈے سوال دا جواب نہیں دے سکتا وہ نفع نقصان دا وارث کس طرح ہو سکتا ہے؟ وہ کس طرح نفع نقصان دا وارث ہو سکتا ہے؟ لیکن انہوں کو جواب کوئی نہیں، انہوں نے اپنی جسمانی طاقت دا اثر رسوخ لڑایا، اللہ دے نبی نو پکڑ کے نمرود دے دربار چے کھڑا کیتا۔ نمرود نے کہا ہاں بھئی تو ساڑے بتاں دی مخالفت کرنا؟ آپ نے فرمایا ہاں بالکل میں کرنا، جڑا نبی اندر تکیے کو لو کام نہیں لے سکتا۔ بعض مقامات دے شریعت اجازت دے دیندی ہے کہ مسلمان ہے وہ دے ہتھے کافر تلوار رکھ دے، کہہ دے کہ یا کلمے دا انکار کر تے یا مرنے نو تیار ہو جا۔ شریعت کہندی ہے ظاہری طور تے اس وقت حکمت دا تقاضا ہے کہ جان بچانا فرض ہے، فرض پورا کرنے واسطے کلمے دا انکار کر دے، لیکن نبی نہیں کلمے دا انکار کر سکتا۔ نبی ماڈل آف دی ایمان ہے، وہ تے داعیہ اسلام بن کے آیا۔ عام مسلمان واسطے یہ حکم ہے کہ وہ جان بچانا فرض عین ہے، وہ جان بچانے واسطے کسے مقام تے، لیکن جڑے ساڑے صوفیاء سی، اولیاء کرام سی، ولی اللہ سی، جس طرح مجدد پاک دیکھ لو، حضور خواجہ معین الدین چشتی اجمیری علیہ رحمہ دیکھ لو، انہوں نے کسے مقام تے تقیے کو بھی کام نہیں لیا۔ دیکھو نا جہانگیر نے جس وقت 40 پہلوان بلوائے تے کی سی ایک حکم سی جہانگیر دا، کیا مجدد الفسانی نو پکڑیا جائے تے دی گردن نو بوجھ کے نہ تے میرے سامنے جھکایا جائے۔ 40 پہلوان ایک بندے نو جھکانے واسطے تیار نہ، تے وہ سنگل پسلی بندہ جھک نہیں سکیا۔ تے حضرت اقبال فرماتے گردن نہ جھکی جس کی جہانگیر کے آگے۔ اقبال نے سلام پیش کر دیتی، فرماتے وہ 40 پہلوان کیوں نہیں جھکا سکے؟ وہ تے جسم دا زور لگا رہے سی، لیکن مجدد پاک ایمان دی طاقت نال کھڑے سی، انہاں نو کون جھکا سکتا سی؟ طاقت ایمانی، بس کھڑے نہ تے کھڑے نہ، وہ جم کے کھڑے نہ۔ جو ہو ذوق یقین پیدا تو کٹ جاتی ہیں زنجیریں، تو اس وقت ذوق یقین پیدا ہو چکے دا سی۔ تو اسی طرح اللہ دے نبی نے آ کے کہہ دیتا ہاں میں نہیں ماندا۔ اس نے کہا کہ جڑا معاملہ ساڑے بوتاں دے نال پیش آیا کتے اس تے پسے پردہ تیرا ہی تے ہاتھ نہیں؟ آپ نے فرمایا کہ وہ بڑا بت سلامت ہے، اگر میں گراندا تے میں ساریاں نو توڑ دا، اس دی بھی خیر نہ ہوندی، تسی اس کو لو سوال کیوں نہیں کر دے؟ اس نے کہا جی نہیں وہ جواب نہیں دے سکتا۔ آپ نے فرمایا کہ میرا سوال یہ ہے کہ جڑا جواب نہیں دے سکتا تواڈے نفع نقصان دا وارث کس طرح ہو سکتا ہے؟ نمرود نے کہا کہ ہاں بھئی پھر تیرا رب کی کمال کر سکتا ہے؟ تے حضرت ابراہیم نے نا اپنے رب دے فضل دے نال جڑا جملہ دیتا بڑا با کمال ہے، فرمایا میرا رب وہ وے جڑا مشرق چو سورج چاڑدا ہے مغرب چے ڈوبدا ہے، وہ میرا رب ہے۔ کیونکہ اگر جادوگر بھی ہووے کاہن بھی ہووے تو زمین تے جادو چلا سکتا، آسمان تے اس تا جادو نہیں چلتا۔ حکمت نبی سی، نبی نے کہا کہ میرا رب وہ مشرق چو سورج چاڑ رہا مغرب چے ڈوب رہا ہے، اگر تو رب ہے تو مغرب چو سورج چڑھا تے میں تینوں رب مننے نو تیار ہاں۔ اچھا یار کچھ لوگ نا فوری طور تے فتویٰ عائد کر دیندے نا، کہندے جی کہ اے جڑا تسی پڑھتے ہو نا کہ یا نبی سلام علیک، اے نہیں پڑھنا چاہیے، یہ جو شرک دی بدبو آندی ہے معاذ اللہ کچھ لوگاں دا عقیدہ ہے۔ میں کہنا دیکھ لے اللہ دے نبی دا دعویٰ ہے کہ میرا رب وہ ہے جڑا مشرق چو سورج چاڑ رہا مغرب چو ڈوب رہا، اگر تو رب ہے تے پھر مغرب چو چڑھا۔ تو میں کہا ذرا آ جا محمد عربی دے زمانہ طیب دے اندر دور مصطفیٰ ہے، جناب علی المرتضیٰ شیر خدا حضور دے نال سفر فرما رہے ہیں،
علامہ جامی لکھتے ہیں ایک مقام تے جناب علی نے چہرہ بددعا دی زیارت فرمائی تے تھکاوٹ دی اثرات نظر آئے. یا نبی اللہ تسی آرام نہیں کر لیندے؟ حضور نے فرمایا علی بات تیری ٹھیک ہے، تھکاوٹ میرا مقدر ہے. حضرت علی بیٹھ کے آلتی پالتی لگا کے، جس میں اسی کہنے ہیں جی کہ چاپڑی مار کے بیٹھ کے، آلتی پالتی لگا کے بیٹھ کے حضور نے سر انور حضرت علی دی گودے پاک چ رکھیا. پھر علی عام شخص نہیں، باب مدینۃ العلم ہے تے جڑا گودی چ سر رکھ رہا ہے یہ عام شخص نہیں، امام الانبیاء ہے، سلطان الانبیاء ہے، حبیب خدا ہے. رسول کریم نے سر انور رکھیا. بس جلد ہی چند لمحات تو بعد رسول کریم آرام پہ فرمان ہے تے نیند نہ حضور دے وجود طیب دے اوپر آ کے غلبہ کر گئے. وقت اثر شروع ہویا حتیٰ کہ وقت اثر ڈوبنے دے قریب آ گیا. جناب علی فرماندے نا کہ میں علی ہو سی کلمہ پڑھنے تو بعد کوئی نماز میں کدی قضا نہیں سی کی تھی. اج حضور میری گود چ آرام کر رہے نا، خیال آندا کہ سرکار نو اٹھا دا، وقت جا رہی آئے اثر دا. پھر خیال آندا ہے کہ آرام نبی چ خلل نہ پیدا ہو جائے. تے فرماندے نا بس عشق تے عقل دا جڑا جھگڑا سی نا، عقل ہار گئی، عشق جیت گیا. کہ علی کوئی بات نہیں، اگر نماز جاندی ہے تے چلی جائے، صاحب نماز دے آرام چ خلل نہیں پیدا ہونا چاہیے. ہاں فرماندے نا میں نہیں حضور نو اٹھایا. سورج ڈوب گیا، جدو آخری کونا ڈوبیا نا تے جناب علی فرماندے نا کہ میں بڑی روکنے دی کوشش کی تھی، لیکن اندر ایک تڑپ سی نا، ایک طلب سی، ایک شوق سی، ایک جستجو سی، ایک تمنا سی کہ کاش وقت تے نماز پڑھ لیندا. فرماندے نا وہ اندر جڑا سی نا وہ پھوٹ پیا. وہ علامہ حسین چشتی نے کیا سی، کمال ضبط کی کوشش تو کی مگر پلکوں کا حلقہ توڑ کر آنسو نکل گئے. فرماندے بڑی کوشش کی تھی لیکن میرے یہاں اکھاں دے اندروں نہ آنسو نکلے. تے او میرے رخسار تو سفر کردے کردے داڑھی چ داخل ہو کے نا تے رخ ودھا دے چہرہ طیب دے اوپر آ کے گرے. حضور دے چہرہ طیب تے جدو گرم گرم آنسو گرے تے سرکار علیہ الصلوۃ والسلام نے نا آنکھاں کھول لیاں تے علی دا چہرہ دیکھیا کہ آنکھاں سرخ ہو رہیاں نے تے چھلک رہیاں نے. رسول کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ علی خیر ہے. یا رسول اللہ وقت اثر شروع ہویا، اختتام پذیر ہونے دے قریب آیا، عقل تے عشق دے اندر جھگڑا ہویا. عقل کہنے لگی کہ جگا لے وقت اثر ختم نہ ہو جائے، لیکن عشق کہنے لگا کہ نماز جاندی ہے تے چلی جائے، صاحب نماز دے آرام چ خلل نہیں آنا چاہیے. تے میں تواڈے آرام نو فوقیت بخش دیتی، اپنی وقت اثر دا جڑا وقت سی اس نو قضا کر چھوڑیا تے روکنے دی کوشش کیتی، لیکن آنسو نکل آئے تو تواڈے چہرے تے آن گرے. میرے رسول کریم اٹھ بیٹھے، چہرہ علی دیکھیا، فرمایا علی 10 قضا پڑھنی ہے کہ ادا پڑھنی ہے؟ موج اندر آ گیا نا. اعلیٰ حضرت فرماتے میرے کریم سے اگر قطرہ کسی نے مانگا تو دریا بہا دیے ہیں، در بے بہا دیے ہیں. یہ در کہندے نا موتی نو، بے بغیر کسی تعداد تو کھلا اندھا دھند بہا کے رکھ دیتے. اعلیٰ حضرت فرماتے نا میرے کریم سے اگر ہن خود او رحمت تا مالک نبی کہہ رہا ہے کہ علی 10 قضا پڑھنی ہے کہ ادا پڑھنی ہے. اگے باب مدینۃ العلم ہے، میرے جیسا نکمہ نہیں. ہاتھ باندھ کے مسکرا کے فرمایا کہ ہووے امام الانبیاء دا سر علی دی گود اندر تے علی قضا پڑھے سونیا میں تے ادا پڑھنی ہے، ادا پڑھنی. ہنس کے کیا رسول کریم نے شہادت دی انگلی نو اٹھایا، اس طرح کر کے نا ڈوبے سورج نو اشارہ کیتا. اعلیٰ حضرت فرماندے تیری انگلی اٹھ گئی، ماہ کا کلیجہ چر گیا کہ سورج پھرا الٹے قدم. جس وقت سورج نو اشارہ کیتا نا وہ پلٹ کی آیا. ذرا اس مقام تے تمام اہل فہم و فراست احباب اپنے ذہناں نو حاضر رکھ کے میری بات نو سننا کہ اللہ دے نبی ابراہیم دا دعویٰ سی نمرود دے دربار اندر کہ میرا رب ہووے جڑا مشرق چو سورج چاڑدا مغرب چ ڈوبدا. اگر تو رب ہاں تے مغرب چو سورج چڑھا میں تینوں رب ماننے نو تیار ہاں. میں کہا لکھاں سلام تے کروڑاں درود محمد دی امت دے اوپر کہ رسول کریم دے امتیاں نے حضرت علی دی قضا نماز دے وقت مغرب چو سورج چڑھدے دیکھیا، لیکن نبی آکھیا نبی نو خدا دا درجہ نہیں دیتا. اس نو کہندے نا ایمان. چڑھدا دیکھیا سورج جناب علی نے
اپنی نماز ادا کیتی، رسول کریم نے بھی اثر دی نماز ادا کیتی، اپنی مرضی دے نال چڑھنے والا سورج ڈوب چکے دا سی، ہن حضور دی مرضی دے نال نکلیا سورج رک چکے دا سی، سرکار نے دوبارہ اشارہ کیتا سورج چلا گیا، لیکن میرے دل دی اندر ایک بات آ رہی ہے، محبت دے کاناں دے نال سننا۔ حضرت قتادہ ایک صحابی نے غزوہ احد دے اندر تیراں دی بارش ہوئی، ایک تیر آ کے آپ دی آنکھ اندر لگ گیا، جدو آنکھ اندر لگ گیا تے ظاہری طور تے انسانی جسم ہے، کمزور آنکھ مقابلہ نہیں کر پائی، آنکھ پچک گئی، وہ سایہ ہو گئی، تیر نکالیا تے آنکھ بھی نکل آئی، جنگ ختم ہوئی تے دیکھا کہ حضرت معاذ صحابی رسول نے کٹا باسو ہوئی تے بغل دے نیچے دبایا دا تے رسول کریم کو لے کے آئے، یا رسول اللہ دوران جنگ کسے کافر نے وار کیتا، میرا بازو کٹ گیا، تھوڑا گوشت سی اس دے نال لٹک رہا سی، دوران جنگ خلل پیدا ہو رہا سی، میں اپنا پاؤں رکھ کے نہ کھینچ کے اتار چھوڑیا کہ خلل بھی پیدا نہ ہوئے، تے میں تواڈی ناموس تے پہرا دیندا رہیا، یا نبی اللہ ہن جس وقت جنگ ختم ہوئی ہے تے اے بازو تے پھر تواڈی ساتھ دیکھ کے تے مینوں یاد آ گیا تے تسی کچھ کر نہیں دیندے، حضور نے بازو پکڑیا تے سرکار نے لابے دہن لگایا تے جدو معاذ دا بازو رکھ کے جوڑیا نا، حضرت معاذ فرماندے مینوں اس طرح لگیا جس طرح کدی اس بازو نو کچھ ہویا ہی نہیں۔ حضرت قتادہ نے منظر دیکھیا تے کدی کدی وہ ظہوری قصوری علیہ رحمہ فرماندے نا کہ جب سامنے آنکھوں کے غم خار نظر آئے تو پھر نہ وہ ایک دفعہ دے اندر انسان دے ہچکولا پیدا ہوندا نا کہ میں بھی اپنے غم سنا لواں، تے باسو حضرت قتادہ فرماندے مینوں بھی اپنی پچھ کی آنکھ یاد آ گئی، ملی تے او کھالی آنکھ نکالی اپنی ہتھیلی تے رکھی، رسول کریم دے سامنے آیا، یا رسول اللہ میری آنکھ نکل چکی ہے، حضور نے اگے ہاتھ بڑھایا، آنکھ جڑی پچھ کی دی سی اپنی ہتھیلی تے رکھی، تے سرکار رکھ کے پوچھتے نا قتادہ دس یار آنکھ چاہی دی ہے کہ جنت چاہی دی؟ بڑا ہی مزیدار جواب ہے حضرت قتادہ دا، صحابی رسول نے ماڈل آف دی ایمان نئے وہ لوگ نے جنہ دے نقش قدم تے چلنے والا ہر شخص جنت دا مشتاق بن جائے گا، جنت اس دا مقدر بن جائے گی، اس طرح کر کے آنکھ ہے، قتادہ دس جنت لینی ہے کہ آنکھ لینی ہے؟ حضرت قتادہ نے جھکا کے نہ نظرہ آکھا یا رسول اللہ آنکھ میں مانگی ہے، جنت تسی آکھی ہے، دونوں ہی دے دیو، دونوں ہی دے دیو یا رسول اللہ میں نے دونوں ہی چاہی دیا۔ حضور نے نہ مسکرا کے آنکھ نو لابے دہن لگایا، اندر فٹ کیتا، حضور نے ید اللہ والا دستے شفا پھیری، اعلیٰ حضرت فرماتے ہاتھ جس سمت اٹھا غنی کر گیا، موجے بحر سخاوت پہ لاکھوں سلام۔ بس حضرت قتادہ دی آنکھاں درست ہو گئیاں، مسافہ کیتا حضور دے نال، اٹھ کے چل پہ، حضور ٹک ٹکی باندھ کے دیکھ رہے نا، فرمایا صحابہ کسے دے دل چ تمنا ہے کوئی جنتی نو دیکھنا چاہتا ہے؟ یا رسول اللہ دیکھنا چاہنے یا؟ فرمایا وہ گلی چ نکل کے میرے قتادہ دی زیارت کرو، بڑا ہی سمجھدار ہے، آنکھ لین آیا سی جنت بھی لے کے جا رہے ہیں، جنت بھی لے کے جا رہے ہیں۔ یار کدی کدی نہ بندے نو عشق دے اندر ڈوب کے کھب کے کچھ عمل کرنے چاہیے۔ مینوں کچھ احباب کہندے جی محبت تو بغیر نماز پڑھو تے نماز نہیں ہوے گی، میں کیا ہو جاوے گی اگر محبت نال پڑھے گا، بڑیاں غلطیاں معاف ہو جان گی، بڑیاں غلطیاں کوتاہیاں کمیاں بیشیاں رب ویسے ہی معاف کر دے گا کہ محبت نہ دیکھو نا، رب کریم دی ذات وجود تو پاک، ہتھاں تو پاک، ٹانگاں تو پاک، مکان تو پاک، دکان تو پاک، لیکن حضرت موسیٰ کلیم دے زمانے دی بات میرے حضور نے سنائی، آقا کریم علیہ السلام فرمان دینا، حضرت موسیٰ کلیم بازار چو گزر دے پے نا، ایک مجذوب جیا بیٹھا اکھاں بند نے ہاتھ اٹھائے دینا، مالکہ کدی تو مینوں نظر آویں میں تیرے سار چے تیل لگاواں، یا پروردگار عالم کدی تو مینوں نظر آویں تے میں تیرے پاؤں دباواں، یا رب العالمین کدی تو مینوں نظر آویں میں تیریاں ٹانگاں دباواں۔ جلالی پیغمبر ہے، کلیم ہے، کلام کرنے والا ہے، نظر ڈالی دیکھا کہ یہ مجذوب بندہ تے شان خدا بندی دے خلاف باتاں کر رہی ہے، ایک ٹھوکر لگائی، لگا کے نا تے جلال فرمایا، اس نے اکھاں کھول لیاں، سامنے موسیٰ نبی دا چہرہ نظر آیا، ڈر گیا، یا نبی اللہ غلطی ہو گئی، فرمایا تینوں نہیں پتا کہ رب جسم تو پاک ہی، وہ دے ہاتھ بھی کوئی نہ، وہ دے بال بھی کوئی نہ، وہ دے پیر بھی کوئی نہ، اے شان خدا بندی دے مخالف جملے تے تو اے جملے دے رہی ہیں، اے کس طرح دی تیری محبت؟ خاموش ہو گیا، اکھاں چھلک پئیں، حضرت موسیٰ کوہ طور تے گئے، اگو پیغام ربی آ گیا، موسیٰ چلا جا، آج تیرا رب تیرے نال بات کرنے نو تیار کوئی نہ،
مالکہ کیوں؟ فرمایا میرے ایک برغزیدہ تے لاڈلے غلام نو ناراض کر کے آ گیا، ناراض کر کے آ۔ مالکہ وہ کہہ رہا سی کہ تیرے سر چ تیل لگاواں، تیرے پیر دباواں، ٹانگا دباواں، جبکہ تو انہاں چیزاں تو پاک آ۔ فرمایا موسیٰ اس دا علم ہی اتنا سی، لیکن جو بھی کہہ رہا سی پوری محبت دے نال کہہ رہا سی، اس دا علم ہی اتنا سی۔ حضرت اقبال نے بھی کہا سی کہ محبت و سیاست کا چلن چھوڑ دیا، ہم اگر عشق نہ کرتے تو حکومت کرتے۔ یہ جڑے اسی مینڈے کرنے ہاں، اسی قربانیاں کرنے ہاں، ساریاں باتاں ٹھیک نہ، سنت پوری ہو جاندی ہے، لیکن میں کدی کدی محبت بری بولی بول کے کہنا ہونا، اونٹ بھی بندہ لیا کے چھری چلا دوے نا، اگر اندر تیرا خالی ہے نا، تے او جڑی تاثیر ابراہیم دی چھری اندر پیدا ہوئی سی نا، وہ تیرے مقدر چ نہیں آ پا رہی۔ تے اگر تو بکرا ہی تھوڑا سارا شرائط دے اوپر مبنی لیا کے کھڑا کر لویں، لیکن پوری محبت دے نال اس دی سیوا کرے نا، میں تے کدی کدی جھوم جانا، میں کہنا ساڑے کو چنگیاں دو ٹانگاں نا، چلنے تے آئیے تے اسی کلومیٹراں دے حساب تے پیدل سفر کر جائیے، لیکن اسی ناشکرے ہاں۔ لکھاں سلام کروڑاں درود حضور شیخ الحدیث علامہ خادم حسین رضوی علیہ رحمہ دی ذات طیب دے اوپر۔ آپ دی زندگی نو پڑھ کے دیکھو نا، تے آپ نے ہمیشہ اپنے گھر دے اندر ایک بیل خود سیوا کر کے جوان کر کے راہ خدا چ قربان کیتا۔ یہ بڑی بات ہوندی ہے، گھر دے اندر ایک جذبہ قربانی بچیاں دے اندر بھی پیدا ہوندا ہے، دلیری آندی ہے۔ آج کل تے ماشاءاللہ سمجھدار سینسیبل شخص ہوندے نے، کہندے او کاکا تو اندر چلا جا، تو نہ دیکھی تکبیر پہندی، اے تو پھر رات نو ڈرنا ہے۔ یہ کس طرح دا مسلمانہ دا بچہ ہوئے تے چھری پھردی ویکھ کے ڈر جاوے؟ حکم شریعت یہ ہے کہ دودھ پیندا بچہ ہوئے تو ماں پستان دے نال اتار کے نا تے سینے نال لگا کے لیا کے سامنے بھی کھاوے، لے پتر تکبیر پھرن لگی ہو، دیکھ لے۔ یہ شیوا ہے مسلمانہ دا، یہ شیوا ہے۔ اپنے بچیاں دے اندر دلیری پیدا کرو۔ رہی بات ابراہیم دی زندگی چ پیغام محبت کتنا، تے پیغام محبت دے نال ابراہیم دی زندگی چ خیرت ایمانی بھی بڑی ہے۔ وہ اقبال نے ذکر کر دیتا، اگر آج بھی ہو ابراہیم سا ایمان پیدا تو آگ کر سکتی ہے اندازے گلستہ پیدا، ہمیشہ مدحت خیر الانعام میں گزرے، دعا ہے یہ عمر درود و سلام میں گزرے، وآخر دعوانا ان الحمدللہ۔